اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس وعدے دا تذکرہ فرمایا ہے کہ اللہ نے انبیاء دی جماعت دے کولوں پختہ عہد لیا، وعدہ لیا کہ جدوں تسی تہاڈی زندگی دے اندر ہی اگر میرا آخری عظیم المرتبت نبی آ جائے تے لا تؤمنن بہ ولا تنصرنہ، نہ صرف تسی میرے نبی دا کلمہ پڑھ کے مومن بن جانا ہے بلکہ تسی ساریاں نے میرے نبی دے دست و بازو بن جانا ہے۔ لا تؤمنن بہ ولا تنصرنہ، میرے محترم بھائیو، پھر اللہ رب العالمین نے اس عہد دی عملی توثیق واسطے حضرت عیسیٰ علیہ السلام نو زندہ آسمانہ تے اٹھا لیا، قرب قیامت تشریف لے آن گے، قرب قیامت بولو، قرب قیامت تشریف لے آن گے، اور حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی اور رسول دی حیثیت نال نہیں بلکہ سونے نبی دے امتی دی حیثیت دے نال لوگاں نو دعوت دین دین گے۔ حضرت عیسیٰ علیہ السلام خود بھی پڑھن گے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ، خود بھی میرے نبی دا کلمہ پڑھن گے اور لوگاں نو بھی ایسے کلمے دی دعوت دیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اس عہد دی عملی توثیق اللہ رب العالمین نے معراج دے موقع تے بھی فرمائی سی کہ جدوں اللہ نے مسجد اقصی دے اندر آدم علیہ السلام تو لے کے عیسیٰ پیغمبر تک سارے نبی اور رسول جمع فرما دیتے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو جبرائیل امین نے بازو تو پکڑیا، مصلی امامت تے کھڑا کر دیتا، نبی علیہ السلام نے سارے انبیاء اور رسولاں نو نماز پڑھائی۔ میرے محترم بھائیو، اس بات دی دلیل ہے کہ جدوں میرا نبی آ جائے پھر کسے نبی دی امامت بھی نہیں چل سکتی، جدوں میرا نبی آ گیا پھر کسے نبی دی رسالت نہیں چل سکتی۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو فرمایا سی، جس وقت عمر اپنے ہاتھ دے اندر تورات دا نسخہ پکڑیا ہے اور فرماندے نے اے اللہ دے پیغمبر ہذہ نسخۃ من التوراۃ، اللہ دے نبی اے تورات دا نسخہ ہے، اور اس دی تلاوت کرنا شروع کر دیتی۔ نبی علیہ السلام دے چہرے دا رنگ متغیر ہو گیا، آپ غصے دے اندر آ گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے نبی دے چہرے پاک دی طرف دیکھتے نے اور عمر نو آندے نے عمر کیا تو اللہ دے پاک پیغمبر دے چہرے دی طرف نہیں دیکھدا؟ حضرت عمر نے کتاب تو اپنی نظراں اٹھا کے جدوں میرے نبی دے چہرے تے ڈالیاں، آپ نو غصے دی حالت دے اندر دیکھیا تو حضرت عمر دی زبان چو فوراً الفاظ نکل دینے، رضیت باللہ ربن و بالاسلام دینا و بمحمد نبیہ، اسی اللہ دے رب ہونے تے، اسلام دے دین ہونے تے اور محمد صلی اللہ علیہ وسلم دے آخری نبی اور رسول ہونے تے راضی ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام نے حضرت عمر نو کیا سی، فرمایا عمر سن لے، اے تے تورات دا نسخہ ہے، اگر صاحب تورات موسیٰ علیہ السلام بھی آ جان اور او میری نبوت اور رسالت نو پا لین تے او بھی تورات دی تبلیغ نہیں کر سکتے، تورات دی تلاوت نہیں کر سکتے، بلکہ او بھی میرے قرآن دی، میری کتاب دی تلاوت کرن گے، میری نبوت دا پرچار کرن گے۔